سرکار فرماندے نے پل سرات، حضور میاں صاحب نے عشق دی مثال دیتی ہے کہ کی چیز ہے. سرکار فرماندے نے پل سرات اے عشق دا پیندا، بیٹھو ہووے جے شاہ نائے تگے، بیٹھا ہووے جے شاہ نائے تگے، بلا لا کے آر سنگار نچے، پتھر پگل کے کیوں نہ مو مو میں، جدو یار دے سامنے یار نچے، او بے تار تے تار تے ناچوں دا، او تار کہاں دا جیڑا بے تار نچے، شامی اکی اگے بلا نچے آسی، اگے بلے دے کئی ہزار نچے. حضور میاں صاحب فرماندے نے پل سراتی اے عشق دا پینڈا، سو جانے جو ٹردا، اے آس بہشت دلیری دے رگب چوڑا کھردا، این عشق جنان لگ جاندا تے او سکھ جاندے نی وانگ کنیاں دے. پیر واری شاہ سرکار فرماندے نے عشق نہیں پہچاندا، این عشق جنان لگ جاندا تے او سکھ جاندے نی وانگ کنیاں دے، کچھ سکھ جاندے کچھ مک جاندے، نال خلقت دے تنیاں دے، کسے عشق دا نام بدنا کیتا، کچھ سڑ گئے نی وانگ پرونیاں دے، بارش شاہ عشق دے بچے نہیں چھٹ دے، چھٹ جاندے نی قیدی جیل خانیاں دے. قربان جائیں حضور فرماندے نے چام چڑی دے اے بخرے یارا، سورج پوتے کلونا، اے بے قدرانو یوسف مصیری، او دسے کیوں کر سونا. تے سرکار فرماندے نے جے لکھ زو دلوں نماز توں پڑھدا نائیں. بابا بلے شاہ صاحب فرماندے نے کہ نماز کیڑی بندے نے پڑھنی چاہیے، دلوں نماز تو پڑھدا نائیں، تے جئی نیتی جئی نہ نیتی، گٹے گوڑے مل مل تو نہیں، تیرے اندروں گئی نہ پلیتی،